شان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے شان صحابہ، کونین دے سردار دے منظور نظر ہے، کونین دے سردار دے منظور نظر ہے، سرکار دو عالم دیو محنت دا ثمر ہے، سرکار دو عالم دیو محنت دا ثمر ہے، ہر آن رسول اللہ تے، ہر آن رسول اللہ تے قربان صحابہ، ہر آن رسول اللہ تے قربان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ، چھوڑے نہ بحر پر صحرات جزیرے، چھوڑے نہ بحر پر صحرات جزیرے، ان کون رسالت دے مبلغ دے سفیرے، ان کون رسالت دے مبلغ دے سفیرے، خود ڈھا کے دتی مندرہ چازان صحابہ، خود ڈھا کے دتی مندرہ چازان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، اصحاب گر نہ ہوندے تے اسلام نہ ہوندا، اصحاب گر نہ ہوندے تے اسلام نہ ہوندا، گھر گھر چ اجے آقا دا پیغام نہ ہوندا، سانوں بھی بنایا ہے، سانوں بھی بنایا ہے مسلمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ۔ بعد از حمد و صلات انتہائی عزت و احترام دے لائق جملہ حاضرین و سامعین، ماہ ذی الحجہ شریف گاہے بگاہے اپنے اختتام مل جا رہا ہے۔ اس ماہ مبارک نو بہت ساریاں نسبتاں حاصل نے۔ حج والا فریضہ اس ماہ مبارک دے وچ ادا کیتا جاندہ ہے، سنت ابراہیمی اس ماہ مبارک دے وچ ادا ہوندی ہے۔ دو مزید نسبتاں اس ماہ مبارک نو حاصل نے کہ دو عظیم سن ہے تاریخ اسلامی دے اسے ماہ مبارک دے وچ وقوع پذیر ہوئے۔ ایک واقعہ خلیفہ ثالث حضرت سیدنا امیر المومنین عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ کی شہادت دا ہے، اور دوسرا واقعہ خلیفہ دوم امیر المومنین حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اس ماہ مبارک دے وچ زخمی کیتے جاندا ہے۔ یکم محرم الحرام نو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت ہوئی ہے۔ زخمی آپ نو بدبخت قاتل نے اسے ماہ مبارک دے وچ کیتا ہے۔ انشاءاللہ انہاں ہستیاں دا ذکر خیر بھی اسی کران گے سناں گے، لیکن آج میں مجموعی طور تے نبی کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے مبارک صحابہ دا ذکر آپ حضرات دے سامنے بیان کر رہے ہیں۔ دو ہی گلاں ہون گیاں قرآن دے وچوں اور نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے فرامین دے وچوں،
آپ حضرات دے سامنے نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دی عظمت و شان بیان کرن دی سعادت حاصل کرانگا۔ یہ وہ ہستیاں نے کہ اگر قرآن پاک تسی پڑھو گے تو قرآن پاک دے بھی جگہ جگہ تے اللہ تعالیٰ نے نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دی عظمت و شان کو اجاگر فرمایا ہے، بیان فرمایا ہے۔ اور قرآن پاک دے بھی جس مقام تے بھی تسی پڑھو گے تو انہاں ہستیاں دی رب تعالیٰ نے شان ہی بیان کی تھی۔ بدبختی انہاں لوکاں دے واسطے کہ جڑے قرآن پاک نو چھڈ کے تے مخلوق دی لکھی ہوئی تاریخ دے پیچھے لگ کے تے نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دے تے زبانیں تان دراز کردے نے اور انہاں پاک ہستیاں دے متعلق برے الفاظ اپنی زباناں دے اوتے لیاوندے نے اور برے نظریات اپنے گندے دل و دماغ دے وچ انہاں دے بارے رکھتے ہیں۔ وجہ اس دی یہی ہے کہ وہ لوگ قرآن پاک تو دور نے، نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے فرامین تو دور نے، اور بعد وچ آਉਣ والے لوکاں دی لکھی تاریخ نو انہاں نے جناب علی اپنے واسطے دلیل آخر سمجھیا ہویا ہے۔ تو میں آپ حضرات دے سامنے قرآن پاک دے وچوں بیان کراں گا اور نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے چند فرامین اپنے وقت دے وچ رہندے ہویا آپ حضرات دے سامنے بیان کراں گا۔ دعا ہے کہ اللہ تعالی سانو دین حق دی سمجھ عطا فرمائے اور دین حق دے اوتے اللہ تعالی سانو قائم و دائم فرمائے۔ یہ گلاں یاد رکھو اور جڑے وڈیرے ہو اپنے بچیاں نو یہ گلاں سکھایا کرو۔ جتھے اپنے پتر نو یہ سکھاندے ہو کہ پتر تو ایم اے کیتا تے تو تاں کامیاب ہونا ہے، تے پتر جے تو پی ایچ ڈی کر گیا تے پھر تاں تینوں چنگی نوکری لبنی۔ جتھے سکھاندے ہو نا پتر نو بھی پتر کوٹھی چنگی بنانی آ، جتھے آ دنیا دیاں محبتاں سکھاندے ہو او دے نالوں کئی گنا ود کے تے انہاں نو نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے اوتے اترن والا قرآن اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان سکھایا کرو۔ تہاڈیاں نسلاں سدھر جان گیاں، ورنہ بڑا پرفتن دور آ رہا ہے۔ فتنے ہر پاسوں جناب علی منہ کھول کے کھڑے نے اور اس طاق دے وچ نے کوئی بھی انہاں دے جناب علی لپیٹے وچ آوے اور انہوں آپ نکل جان۔ تو اس واسطے جتھے آ دنیا دیاں محبتاں سکھاندے ہو تے بینک بیلنس جمع کرن دے طریقے سکھاندے ہو تے کاروبار چمکان دے طریقے سکھاندے ہو، ٹھیک ہے دنیا داری ہے تے رکھنا ہی رکھنا، نال کام تے چلانا ہی ہے، لیکن حقیقی کامیابی اس وقت حاصل ہونی ہے کہ جدوں ساڈا تعلق رب دے قرآن نال نبی دے سونے فرمان دے نال پکا ہو گیا۔ یہ گلاں اگر تسی یاد رکھو گے تے اگے پہنچاؤ گے نا۔ تو میں پہلی بات جو آپ حضرات دے سامنے بیان کر رہا ہوں، سورہ مومنون دی آیت نمبر 10 اور 11 آپ حضرات دے سامنے تلاوت کیتی ہے۔ خود گھر جانا، ترجمے والا قرآن لینا اور اس نو پڑھنا، ترجمہ بھی پڑھنا نال تے پھر ویکھنا کہ اللہ تعالیٰ نے کس انداز دے وچ اپنے پیاریاں دی شان بیان فرمائی ہے۔ پہلے بیان فرمایا کہ بے شک کامیاب ہو جان والے نے مومنون، وہ مومن بندے کہ جڑے اپنی نمازاں دے وچ خشوع و خضوع اختیار کردے نے، اپنی شرمگاہاں دی حفاظت کردے نے، پاک دامنی اختیار کردے نے۔ اے ساریاں صفتاں بیان کرن تو بعد رب تعالیٰ نے سورہ مومنون دے وچ ارشاد فرمایا اولئک ھم الوارثون، فرمایا اے پیچھے 9 آیتاں دے وچ جنہاں لوکاں دی شان نشان بیان ہوئے نے نا، فرمایا اے وہ لوگ نے کہ جنہاں نو اللہ تعالیٰ نے وارث بنایا ہے۔ کہیے سبحان اللہ، توجہ رکھیا جی۔ اے وہ لوگ نے جنہاں نو رب تعالیٰ نے وارث بنایا ہے۔ کس چیز دا وارث بنایا ہے؟ تسی کئی طرح دی آوازاں سنیاں ہون گیاں، اسی بھی سنتے رہنے ہیں۔ ایک کسے نعت خان نے نعت پڑھی نا تے منقبت پڑھ دیاں انہیں ایک گل کیتی کہ جنت جاگیر صحابہ دی، جنت جاگیر صحابہ دی، تے کئی رافضی جناب علی وہ ٹپ کھلوتے انہاں کہا جی یہ تسی کیڑی گل پہ کر دیو، صحابہ دی کتھوں جنت آ گئی جاگیر؟ میں کہا پتر گل اصل وچ اے تو قرآن نہیں پڑھیا، قرآن پڑھ، سورہ مومنون پڑھ، شروع تو لے کے آیت نمبر 11 تک پڑھ۔ رب تعالیٰ نے مومنہ دیاں شاناں بیان کیتیاں نے، عظمتاں بیان کیتیاں نے، انہاں دے نشان تے صفتاں بیان کیتیاں نے، ہر نتھو خیرے دی نہیں، جنہاں دے وچ اے شاناں اے نشان پائے جاندے نے۔ رب تعالیٰ نے فرمایا اے او لوگ نے اولئک ھم الوارثون،
کہ جنہاں نو رب نے وارث بنا دیتا ہے. کس چیز دا وارث بنایا ہے؟ فرمایا الذین یرثون الفردوس. کہیے سبحان اللہ. اے وہ لوگ نے جنہاں نو رب تعالی نے جنت الفردوس دا وارث بنا دیتا ہے. تے پھر اے ہوندا ہے کہ دنیا دی جڑی وراثت ہوندی ہے بندہ مر جائے یا آگا منتقل کر دے کسے نو تے او دی وراثت تے ختم. پھر مگر والوں دی وراثت رہ جاندی ہے. ایک وقت آمنا ہے دنیا دیا وراثتاں مک جانیاں نے اور جناب علی دوجیاں وال منتقل ہو جانیاں نے. ایتھے پکا تے ڈیرا لا کے کسے بیٹھیا نہیں رہنا. تے اے دنیا دیا وراثتاں دا قانون ہے کہ جدے کولے اے وراثت ہے زمین والی کوٹھے والی جائیداد والی بنگلے والی جدے کولے اے وراثت آندی ہے ایک نہ ایک دن آندا ہے ایدے کولوں کھوی جاندی ہے اے دی نہیں رہندی. لیکن اللہ فرماندا ہے کہ جڑے ساڈے مومن بندے نے نا جنہاں نوں اسی جنت دا وارث بنایا ہے ہم فیہا خالدون. انہاں کولوں جنت کوئی مائی دا لال کھو نہیں سکدا. انہاں نے ہمیشہ ہمیشہ جنت وچ رہنا. اے ہمیشہ واسطے اسی انہاں نوں وراثت عطا کیتی. تے پھر کہنا پوے گا جنت جاگیر صحابہ دی. جنت جاگیر اہل بیت بھی وچ آ جان گے کیونکہ اہل بیت بھی میرے نبی دے صحابی بھی نے. ہاں انہاں نوں کس طرح صحابہ تو تسی فارغ کرو گے؟ گل اصل وچ اے گل پوری کیتی نہیں جاندی. گل ادھی کھڑی کر کے تے مولوی نکل جاندے نے. میں گل پوری پہ دسنا وا کہ رب تعالیٰ نے فرمایا کہ اے جڑے مومن بندے نے نا جے او مومن نہیں کہ جنہاں نوں کلمہ خود نبی پاک نے پڑھایا ہے. جے او مومن نہیں کہ جڑے نبی پاک دے پیچھے نمازاں پڑھتے رہے نے. جے او مومن نہیں کہ جنہاں نے قرآن والے کو سکھایا تے پھر مومن کیڑا ہے؟ تو سب تو پہلے مومن اور سب تو بڑے تے پکے مومن وہ نے کہ جڑے میرے نبی دے صحابہ نے. کہ اللہ تعالیٰ نے فرمایا کہ اسی جنت دا وارث مومناں نوں بنا دیتا. جنت دا وارث کینوں بنایا بولو؟ جنت دا وارث مومناں نوں بنایا ہے. تے مومناں دے وچوں سب تو پہلے کیڑے نے؟ بولو بولو میرے نبی دے صحابہ. تے پھر کہنا پوے گا نا جنت جاگیر صحابہ دی. جنت جاگیر صحابہ دی. آؤ قرآن پاک دے وچوں مزید آپ حضرات دے سامنے بیان کر رہے ہاں. رب تعالیٰ نے سورہ انفال دے وچ ارشاد فرمایا محبوبہ وَإِن يُرِيدُوا أَن يَخْدَعُوكَ فَإِنَّ حَسْبَكَ اللَّهُ هُوَ الَّذِي أَيَّدَكَ بِنَصْرِهِ وَبِالْمُؤْمِنِينَ. اللہ تعالیٰ نے فرمایا سونیا میرے محبوبہ اگر چاہنے منافق جڑے نے منافق یہ تمہیں دھوکا دینا چاہن تو تسی پریشان نہیں ہونا میرے محبوبہ. میرے سونے تسی پریشان نہیں ہونا. اے محبوبہ جے اے منافق تمہیں دھوکا دینا چاہن تسی پریشان نہیں ہونا. جے اے ارادہ رکھ دے کہ تمہیں دھوکا دیتا جاوے تے سونے تسی پریشان نہیں ہونا. بے شک تواڈے واسطے میرے محبوبہ میرے سونے تواڈے واسطے تواڈا اللہ کافی ہے. تواڈے واسطے تواڈا اللہ فرماندا ہے محبوبہ جے اے دھوکا دینا چاہن جے فراڈ کرنا چاہن جے دغا بازی کرنا چاہن منافق لوگ تے سونے تسی پریشان نہیں ہونا. تواڈا رب کافی ہے. او رب جدی شان رب نے خود بیان فرمائی. اللہ فرماندا ہے هو الذی ایدک بنصرہ وبالمؤمنین. سونیا تواڈا اللہ کافی ہے. او اللہ جدی شان ہے کہ جن نے تواڈی مدد فرمائی تائید فرمائی اپنی مدد دے ذریعے نال وبالمؤمنین اور مومنہ دے ذریعے دے نال سونیا جن نے تواڈی مدد فرمائی ہے تسی پریشان نہ ہوئو. او رب تواڈے واسطے کافی ہے. تے جنہ مومنہ دے ذریعے نال رب اپنے نبی دی مدد پیا فرماندا ہے او مومن کون نے؟ کہنا پوے گا او میرے نبی دے صحابی نے. اس واسطے رب نے فرمایا سونے اے منافق اگر دھوکا دے کے چھڑ کے جانا چاہتے جان دیو تسی پریشان نہ ہویا جے. او پہلے جڑے رب نے اپنے فضل دے نال تواڈی مدد فرمائی تے مومنہ دے ذریعے نال رب نے مدد فرمائی او رب تواڈے واسطے کافی ہو جاوے. جدے نال رب ہوے اونوں پھر کسی اور دی کی لوڑ ہے؟
ہے اللہ تعالیٰ نے اپنے محبوب دی مدد بھی بیان فرمائی ہے تو فرمایا سونیا میں اپنے فضل نال تہاڈی مدد فرمائی ہے وبالمؤمنین تے مومناں دے ذریعے نال مدد فرمائی ہے۔ عجیب لوگ ہو تسی کہ انہاں مومناں دے خلاف زبان کھول دیو کہ جنہاں مومناں دے ذریعے نال رب نے اپنے محبوب دی مدد فرمائی۔ اللہ اکبر و کبیرہ۔ دوسری جگہ تے رب تعالیٰ نے ارشاد فرمایا لیکن الرسول والذین آمنوا معه جاہدوا باموالہم وانفسہم واولئک لهم الخیرات واولئک هم المفلحون۔ فرمایا لیکن رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اور جڑے انہاں دے اتے ایمان لیائے تے اپنے مالاں دے ذریعے نال اپنی جاناں دے نال اپنے مالاں دے نال اللہ دی راہ دے وچ جہاد کیتا، رب تعالی فرماندا ہے لہم الخیرات، وہ ساریاں خیراں انہاں لوکاں واسطے ہی نے، ساریاں بلائیاں ساریاں خیراں انہاں لوکاں واسطے نے کہ جڑے رسول تے ایمان لے آئے، پھر اپنے مال بھی قربان کیتے، اپنی جاناں بھی قربان کیتیاں۔ اللہ فرماندا ہے لہم الخیرات، انہاں دے واسطے خیراں ہی خیراں نے، انہاں دے واسطے بلائیاں ہی بلائیاں نے۔ تے مولا ہور کیے وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ، رب تعالیٰ فرماندا ہے یہی وہ لوگ نے کہ جنہ دی کامیابی دا اعلان میں کر رہا ہاں، اے کامیاب ہون والے لوگ نے، اے کامیاب ہون والے لوگ نے کہ جنہ دی کامیابی دا اعلان خود رب العالمین نے کیتا ہے۔ یہ تے کی فرمایا والذین آمنوا معہ، کہو سبحان اللہ۔ وہ جڑے لوگ جنہ رسول تے ایمان لے آندا تے رسول دے نال نے، رسول دے بولو رسول دے، مینوں ایتھے گل یاد آ رہی ہے، ایک مثال بنی ہے لیکن سمجھان دے واسطے عرض کر رہا ہاں۔ بندہ گیا اپنے ڈیرے دار یار نو ملن واسطے، ڈیرے دار سی جناب علی، انہیں کتا رکھیا سی اپنے دروازے دے اوتے جیڑا او دے گھر دی راکھی کردا ہوندا سی، آن جان والے نو جناب علی گزرن نہیں سی دیندا، مالک اجازت دیندا سی تے تاں بندہ گھر دے وچ داخل ہوندا سی۔ اللہ اکبر و کبیرہ۔ ایک کتا ہی ہے کہ کتے دی جناب علی یہ صفت ہے، اگر کوئی مالک دی کھوتی نو بھی ہاتھ لاوے کتا انہوں بھی چھوٹ کے پہ جاندہ ہے، انج ہے کہ نہیں؟ یہ کتے دی صفت ہے نا کہ اگر کوئی مالک دی کھوتی نو بھی جانور نو ڈنگر نو بھی ہاتھ لائے نا کوئی تے کتا نہیں لان دیندہ، بولو کتا۔ تاں کر کے میاں صاحب نے فرمایا سی، میاں صاحب نے فرمایا سی کہ بے غیرت دی او یاری نالوں سنگ کتے دا چنگا، بے شرمی دے او مرغے نالوں تے یارو ساگ سروں دا چنگا۔ میاں صاحب نے ایک کیوں آکھیا بے غیرت دی یاری نالوں سنگ کتے دا چنگا؟ وجہ دی یہی ہے کہ اگر کوئی بندہ غیر بندہ آوے تے جناب علی مالک دے ڈنگر نو بھی ہاتھ لاوے، کتا لان نہیں دیندا، دو دن دے جڑے ٹکڑے مالک دے کھادے ہوندے نے او دا پورا پورا حق ادا کردا ہے، غیر بندے نو مالک دی کھوتی نو ہاتھ نہیں لان دیندا۔ تاں کر کے میاں صاحب نے فرمایا او جے کوئی بے غیرت ہووے جیڑا جناب علی تھان تھان تے اپنی عزت دی نمائش کردا ہوئے، جویں اج کل تانوں کئی نظر آ جاون گے جناب علی اپنی عزتاں دی نمائش پہ کردے نے، غیر بندہ انہاں دی عزتاں دے نال مونڈا پیا ملاندا ہے، کوئی مہندیاں پہ لاندے نے، کوئی مہندیاں پیاں لاندیاں نے، جناب علی تنگ چست لباس پا کے بے حیائی والے سامنے پھردیاں نے پیاں، نہ دادے نو شرم آوندی ہے، نہ باپ نو شرم آوندی ہے، نہ بھرا نو شرم آوندی ہے، نہ جناب علی کسے ہور نو شرم آوندی ہے، انج تھان تھان تے اپنی عزتاں پہ رول دے نے۔ میاں صاحب نے فرمایا وہ انج دے بے غیرت نال یاری لان دی بجائے کسے کتے نال یاری لا لئی، جے کتا مالک دی جناب علی کھوتی نو ہاتھ نہیں لان دیندا تے تیری عزت دی بھی ضرور حفاظت کرے گا، تیری عزت دی حفاظت نہیں کرے گا۔
اس واسطے بےغیرت نال یاری لان دی بجائے کہ جڑا تھان تھان تے اپنی عزتاں دی نمائش کرے، تھان تھان تے اپنی عزتاں نچائے تے بکھائے، گل کوڑی تے نہیں لگی، اچھی بولو سبحان اللہ۔ یہ گلاں اکثر کوڑیاں لگدیاں، کہندے نے یہ کیڑی گل کاری صاحب کر دیتی۔ بہرحال وہ سارا دن بے حیائی ویکھدے رہن گے، تے جدوں ممبر تے بیٹھ کے کوئی بے حیائی نو بے حیائی آکھے گا نا، آکھن گے اے بے حیائی والا لفظ نہیں سی بولنا چاہیے، آپ کیتی بیٹھا ہے، آپ ساری بے حیائی بے شرمی کیتی بیٹھا ہے، لیکن کہندا کہ ایتھے بولنا لفظ اسی بولیے تے مجرم ہو جانے ہیں، آپ سارا کچھ کر کے تسی پاک صاف ہو، اس واسطے گلاں کوڑیاں لگدیاں نے۔ میاں صاحب نے فرمایا کہ جے اگر کسی کوئی بےغیرت ہوے نا تے اودے نال یاری لان دی بجائے کسی کتے نال لا لیں، کہ جے او مالک دی کھوتی نو نہیں ہاتھ لان دیندا تیری عزت دی تے ضرور حفاظت کرے گا نا، عزت نو کتے حفاظت لان دے گا، تیری عزت وال کسے نو کیوں ویکھن دے گا، اس واسطے تے اونے جناب علی اپنے ڈیرے دے اوتے کتا رکھیا سی، ایک بندہ ملن واسطے آ گیا، جدو دروازے تے پہنچیا تے کتا جناب علی اپنا رسا توڑوان دی کوشش کردا ہے، اونوں کٹن دی کوشش کردا ہے، اونوں پکڑن دی کوشش کردا ہے، تھوڑی دیر گزری او بندہ جناب علی دروازے تے کھلو کے انتظار پہ کردا ہے، اللہ اکبر کبیرہ، او بندہ جیڑا او دا یار سی جنوں اے ملن واسطے گیا سی اپنے گھروں دروازے وچوں باہر آیا، اس بندے نے عجیب منظر ویکھیا کہ اس بندے نے آ کے جدوں اینوں اے یار نے سینے لایا، او کتا کہ جیڑا جناب علی پہلے کٹن نو دوڑدا سی، پہلے پکڑن نو دوڑدا سی، چیرن پھاڑن دی کوشش پیا کردا سی، ہن جناب علی دم ہلاندا ہے، محبت دا اظہار کردا ہے، پیار دا اظہار کردا ہے، قدماں دے وچ لوٹ پوٹ جاندا ہے، ہن جناب علی جیڑا پہلے کٹنا چاہندا سی محافظ بن گیا ہے، اونے او دے کول پوچھیا یار گل سمجھ نہیں آئی، تو ڈیرے دار بندہ ہے، تو سمجھا دے، اونے آکھیا یار گل اصل وچ اے وے، اے ہے پاویں کتا ہے پاویں جانور ہے، لیکن اینو اتنا ضرور پتا ہے کہ جیڑا مالک دے دامن وچ آ جائے اونوں کٹی دا نہیں، اونوں پونکی دا نہیں، اے چار لتاں والا کتا اے گل سمجھدا ہے کہ جیڑا مالک دے کولے آ جائے، جیڑا مالک دے دامن نال جڑ جائے اونوں کٹی دا نہیں، اونوں پونکی دا نہیں، لیکن آج دولتاں والے نہیں پہ سمجھ دے، جا کے ویکھ لے حضرت ابو بکر بھی حضرت عمر بھی میرے نبی لجپال دے اج بھی سینے نال لگ کے ستے ہوئے، تے جڑا غیرت والا ہوئے گا کدے انہاں دے خلاف بولے گا۔ اور میں ایک گل مزید اتنے تانوں کر جاواں، 3 قبراں بنیاں نے روزہ رسول وچ، کنیاں بولو تے صحیح نے، کتنیاں؟ 3، ایک میرے آقا علیہ السلام دی، ایک حضرت ابو بکر دی، ایک حضرت عمر دی، اے 3 قبراں بنیاں نے، ایک قبر اوتھے اور بننی ہے، ایک قبر اوتھے اور بننی ہے، وہ کدی بننی ہے؟ قیامت دے نزدیک اللہ دے پاک پیغمبر روح اللہ حضرت عیسیٰ علیہ السلام آپ تشریف لے آؤں گے، اور میرے آقا نے فرمایا اپنی وہ دنیاوی زندگی دا وقت گزارن گے، پھر انہاں دی قبر بھی روزہ رسول دے وچ بنے گی، ایک پاسے حضرت عیسیٰ روح اللہ، دوجے پاسے میرے آقا حبیب اللہ، کہیے سبحان اللہ، ایک پاسے عیسیٰ روح اللہ، دوجے پاسے حبیب اللہ، پھر انہاں دی عظمت و شان دا اندازہ کون لا سکتا ہے؟ اللہ اکبر کبیرہ۔ تو میرے دوستو یہ لوگ نے، اللہ تعالیٰ نے فرمایا لیکن الرسول والذین آمنوا معہ، لیکن او رسول اور او لوگ کے جڑے ایمان لے آئے اور انہاں دے نال، تو اللہ تعالیٰ نے فرمایا انہاں لوگاں نے جاہدو باموالہم وانفسہم، اپنی جاناں دے نال، اپنے مالاں دے نال، تو کی کیتا اسلام دی خاطر وچ؟ کہ کیتا اسلام دی خاطر اسی؟ کیوں جی 5 نمازاں نہیں ساڈے کول پوریاں پڑھن ہوندیاں، اسی جناب علی سمجھنے کہ اسی بڑا دین نو مونڈا دیتے ہیں، دین دی خاطر کیڑی قربانی دیتی اسی؟ اپنے آپ کو ہر بندہ پوچھے میرے سمیت کہ اسی دین دی خاطر کیڑی قربانی دیتی؟ دین دی خاطر ایک ٹگے دا کام نہ کر کے تے پھر انہاں لوکاں دے خلاف اپنی زباناں کھولیاں کہ جنہاں اللہ تعالیٰ دا قرآن پہ کہندا ہے کہ جنہاں اپنی جاناں بھی پیش کیتیاں نے، اپنے مال بھی پیش کیتے ہیں، کیوں جی؟ تو اس واسطے اپنی زبان نو کنٹرول وچ رکھنا ہے، جدوں انہاں سونیاں دی گل آونی، جدوں انہاں پاکاں دی گل آونی ہے، انہاں دے جڑے معاملات سن وہ آپ سلجھا لین گے، اور رب انہاں دے معاملات سلجھا لے گا،
ਤੁਹਾਨੂੰ ਵਿੱਚ ਵੜਨ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਸ ਵਾਸਤੇ ਉਹਨਾਂ ਦਾ ਜਦੋਂ ਵੀ ਜ਼ਿਕਰ ਕਰਨਾ ਹੈ, ਮੇਰੇ ਆਕਾ ਅਲ ਇਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਸਹਾਬਾ ਦਾ ਜਦੋਂ ਵੀ ਜ਼ਿਕਰ ਕਰੋ ਹमेशा खैर नाल मेरे सहाबा का जिक्र करो। अल्लाह ताला दी बारगाह च दुआ है अल्लाह ताला दीन हक की समझ अता फरमाए। हमेशा इसी तरह नबी कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा इकराम दा अदब एहतराम अकीदत दे नाल जिक्र करदे रहन दी तौफीक अता फरमाए। वमा अलैया इल्लल बलागुल।